بسم اللہ الرحمن الرحیم وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شافی محشر ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی تھے۔ کبریائی اور بڑائی، حاجت روائی، مشکل کشائی صرف اور صرف میرے اللہ دی ذات واسطے ہے۔ بھائیو، دوستو، عزیز ساتھیو، جس طرح تواڈے سامنے یہ حالات چل رہے ہیں، ہر بندہ غم زدہ، ہر بندہ پریشان ہے۔ اللہ مالک الملک اپنے قرآن مجید دے اندر ارشاد فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، دنیا ہر کم دے اندر بے بس ہو جائے گی۔ زمین تے رہن والے انسان ہون، حیوان ہون، پرندے ہون، اللہ پاک ارشاد فرما رہے ہیں کہ جیڑا مرضی ہوئے میرے اللہ دا جی میں حکم ہوئے گا، میں اللہ اویں ہی کر کے وخا دیواں گا۔ جی میں انسان چاند ہے، انسان دی تے خواہش، انسان دی تے اللہ اکبر تمنا آرزو اے ہوندی ہے رات نوں سوواں، صبح اٹھوں تو پہلے لکھاں پتی ہو جاواں۔ اگر کوئی لکھاں پتی ہے، ان دی اے خواہش ہوندی ہے کہ میں جناب ارباں پتی ہو جاواں، کروڑاں پتی ہو جاواں۔ ہر انسان دی الگ الگ خواہش ہے، ہر انسان دی الگ الگ تمناؤ تے آرزو ہے۔ اللہ پاک اپنے قرآن مجید دے اندر بڑے ہی اختصار دے نال، بڑے ہی پیار دے نال، اللہ احسن طریقے دے نال تینوں اور مینوں سمجھانا چاہندے نے۔ اللہ فرماندے نے کہ جیویں بندہ چاہندا ہے اوویں میں نہیں کردا، جیویں میں رحمان چاہنا، میں اللہ چاہنا، اوویں ہی کر کے وخا دینا۔ اللہ اکبر۔ اگر اللہ پاک بندے دی خواہش دے مطابق اللہ جویں بندہ چاہے اوویں ہی کر دیون۔ اللہ جاند ہے امیر غریب نو جیون نہ دیوے، غریب اودا روح زمین تے رہنا، ایتھے زندگی بسر کرنا مشکل ہو جائے، او دے وس دی گل نہیں۔ اے تے میرے اللہ دا قانون، اللہ دا قرآن ہے۔ یہ اللہ فرماندے نے کہ میں ہر بندے نو او دی اوقات دی اندر رکھے ہے۔ ہاں، اگر کوئی بندہ او دے کول 4 پیسے، 4 مال و دولت، 4 ٹکے آ جان، اگر او بندہ دنیا دی حیثیت غریباں نو کچھ نہیں سمجھے گا، دنیا تے او جناب کسے دا بھلا نہیں کرے گا، اللہ فرماندے نے میں پھر ایسے بندے نو ایک مدت تک مہلت دینا، جدو اللہ پھر پکڑ دے نے نام، اللہ پھر کسے نو نہیں ویکھ دے، اللہ پاک کسے نو نہیں ویکھ دے، کسے دی پھر اللہ پاک نہیں من دے۔ اللہ نے کیونکہ اے بھی تے ایک اللہ دا احسان،
اللہ دی ساڈے تے رحمت تے کرم نوازی ہے، اللہ پاک نے سانو مہلت دیتی ہے، اللہ سانو ساریاں نو قرآن و حدیث دے مطابق صحیح معنیاں دے نال اللہ زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آج اس دور دے اندر ہر بندہ پریشان ہے، ہر بندہ غمزدہ ہے۔ جناب لاہور دی طرف ویکھیا جائے اوتھے بھی سیلاب، جناب پانی آ رہا ہے، سیلاب آ رہا ہے، سمندر دریا ٹوٹ گئے نے، آسمان نہیں کھلو رہا، اور مشرق والے ویکھیا جائے ادھر بھی سیلاب ہے، مغرب والے ویکھیا جائے سیلاب ہی سیلاب، پورے پاکستان دے اندر پانی نہیں سنبھالیا جا رہا۔ اللہ پاک فرماندے نے جدوں مینوں ایس مخلوق تے غصہ آ جاندا ہے کدوں میرے بندے میری ناراضگی نہیں پسند کر دے، اے میرے بندے میرا جناب کہنا نہیں من دے، پھر میری ناراضگی نہیں آندی، یہ میرے بندے تے پسند نہیں نہ کر دے۔ اللہ فرماندے نے یا تے میں اپنی ناراضگی آسمان تو اینا دے واسطے پانی نو بند کر دینا، اے پرندے درندے جانور چوپائے مویشی، اے جانور چوپائے مویشی انسان سارے دے واسطے اللہ پاک پانی نو بند کر دیندے نے۔ اے بھی اللہ دی پکڑ، اللہ دے ایک عذاب ہویا کردے، اور اے بھی پانی دی اوپر اللہ دا حکم نہ چلائے، او دی مرضی ہے۔ اگر زیادہ پانی آ جائے او دا حکم چلدا ہے، زیادہ پانی تے انسان بے باسے، نہ بارشاں آئے انسان کچھ نہیں کر سکتا، بس دعاواں کردا ہے، اپنے گناہاں دیاں معافیاں منگدا ہے۔ اگر پانی آ جائے وافل مقدار دے نال اودو بھی انسان بے باسے نہیں سنبھال سکتا، روح زمین اپنا پانی کڈی جا رہی ہے، آسمان تو پانی برس رہے ہیں۔ اللہ اکبر۔ آؤ بڑے احتسار دے نال اللہ اور اس رسول دیاں گلاں سنانا چاہنا، دسنا چاہنا لوگو جی میں انسان چاہتا ہے اوویں نہیں ہوندا، جی میں رحمان چاہتا ہے اوویں ہو جاندا ہے۔ اے سیلاب کیوں آ رہے ہیں، انہیں عذاب کیوں آ رہے ہیں، جدھر ویکھو پہلے زلزلے آ رہے ہیں جناب، کدی اے کرونا وائرس آ رہا ہے، کدی جناب کوئی وبا آ رہی ہے، کدی کیڑی پریشانی، کدی کیڑا دکھ آ رہا ہے، کدی سیلاب آ رہے ہیں، کدی زلزلے آ رہے ہیں۔ اللہ اکبر۔ اے آندے کیوں نے؟ اے اللہ دیاں مرضیاں تے ہیں، اللہ پاک اے کیوں بھیجدا ہے؟ آؤ بڑے اختصار دے نال میں اللہ اور اس رسول دیاں گلاں سنانا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک تے اترن والا اللہ دا قرآن، اللہ پاک فرماندے نے وما تشاءون الا ان یشاء اللہ۔ اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں جی میں تسی چاہو گے اوویں نہیں ہوئے گا، جی میں اللہ چاہاں گا اوویں ہو جائے گا۔ اللہ جاندا ہے جس طرف ویکھیے اے تے میرے اللہ دیاں مرضیاں نے۔ چھوٹے چھوٹے بچے پانی دے اندر رڑ دے ویکھ لین، اللہ سونیا پتہ نہیں اسی کڈے گنہگاراں۔ اے بندہ اللہ پاک فرماندے نے او میرے بندے اے میں تے نہیں کردا پیا، اللہ سونیا پانیاں تے حکم تیرا، اللہ سونیا زمیناں تے حکم تیرا چل دے، آسماناں تے تیرا حکم چل دے۔ اللہ اے بارشاں نو تو کمیں تے بند ہو جان، اللہ سونیا دریاواں نو تو کمیں، زمین نو تو کمیں، اے پانی اپنے اندر نگیل لوے گی۔ اللہ پاک فرماندے نے اے میں تے نہیں کردا پیا، ہاں ہاں پانی تے حکم میرا ہے لیکن عمل تہاڈا ہے، تسی کیوں نہیں بول دے؟ عمل تہاڈا ہے۔
اے تسی اپنیاں کیتیاں دے اندر قابو آئے بیٹھے ہو کدی ویکھ دے ہو نا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اے بندہ جدو گناہ کردا ہے اینے گناہ کر جاندا ہے اللہ دے کولوں توبہ نہیں کردا اللہ پاک نو پھر غصے آ جاندے نے اللہ پاک نا پھر ایسے بندیاں تے اپنا عذاب مسلط کر دیندے نے اگر کوئی نیک ہووے نا انہاں دے واسطے اے ازمائش بن کے آ جاندا ہے اوے نیک ہو نا تسی توحید پرست ہو کلمہ گو بیٹھے ہو اگر تواڈے تے اے جناب پریشانی آ جاوے تسی اے پانی نو ویکھ کے عبرت حاصل کرنی ہے اپنے اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگنیاں نے اس پانی نو ویکھ کے نا عبرت حاصل کرنی ہے بچے روڑدے ویکھ کے عبرت حاصل کرنی ہے جناب ہے اچھے اچھے مکان ویکھ کے جڑے بندیاں نے ساری زندگی اپنیاں دولتاں لا دتیاں مکان بناندے بناندے او مکان روڑدے ویکھ کے عبرت حاصل کرنی ہے بچیاں نو روڑدیاں ویکھ کے عبرت حاصل کرنی ہے پانی دی اندر نہ مویشی جانور روڑدے ویکھ کے عبرت نو حاصل کرنا ہے آکھنا ہے اللہ اسی تیرے بندے گنہگاراں اللہ سانو معاف کر دے ہر ٹائم اللہ دے کولو معافی منگنی ہے جدو بندہ اللہ دے دروازے تے آ جاندا ہے اللہ دے گھر آ کے دروازہ کھٹکا دیندا ہے اللہ دا بھوا مل لیندا ہے اللہ دا گھر بن کے مسجد دے اندر رونقاں لا لیندا ہے ادو اللہ پاک ایسیاں پریشانیاں بندے تے نہیں بھیج دے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا فرمان ہے جدو انسان حد نو کراس کر جاندا ہے جدو انسان حد کراس کر کے اللہ دیاں حداں توڑ دیندا ہے اللہ دے عہد توڑ دیندا ہے نبی پاک دے عہد توڑ دیندا ہے نہیں ویندا قرآن نو نہیں ویندا حدیث نو قرآن حدیث دے مطابق زندگی نو نہیں گزاردا نبی پاک فرماندے نے ہر ٹائم اپنی من مرضی کرن والا ہر ٹائم اپنیاں مرضیاں کرن والا جدو ایسا بندہ ایسی زندگی گزارے گا انہوں پتہ کوئی نہیں دا میں انسان یا حیوان ادھروں بندہ مردہ پین انہوں چاہیدہ تے ایسی نام انہوں بچا لویں کیونکہ اللہ دا قرآن آندہ ہے جنہیں ایک نہ بندے نو بچا لیا ایک جان بچا لینا اس بندے نے پوری انسانیت نو بچا لیا جے میرے اللہ دا فرمان ہے اللہ دا قرآن ہے جیڑے بندے نے ایک جان نو قتل کر دیتا اللہ پاک فرماندے نے انہیں انجی سمجھ لو ساری روح زمین دے انسانیت نو مار دیتا ہے حضرت صاحب تیرے سامنے قتل ہو جاوے ویڈیو بن جاوے تو چھڑاوے نہ او دی جان نہ بچاوے زلزلے آنے نے اور کی ہونے سیلابی پھرانے نے جدو تیری آنکھیں کے میری معیشت دے اندر نہ ہے جناب مسجد سرکاری خاتے اندر بنی ہیں اے جگہ سرکاری ہیں اسی انو ویران کر دینا نعوذ باللہ مسجدانو جدو شہید کیتا گیا مسجد جدو شہید ہو گئی مسلمان خاموش رہے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے جدو ایسا بندہ ایسا درندہ اے انسان زندگی گزارے گا اللہ دے نبی فرماندے نے اللہ پاک دے عذاب آ جان گے جناب نو پیغمبر نے لا الہ الا اللہ دیاں دعوتاں دیتیاں آکھیا او لوگو الہ اللہ نا اللہ نو حاجت روا من لو
اللہ نو مشکل کشا من لو، اینا کسے بھی نہ منیا، حتیٰ کہ سکا بیٹا سکا پتر بھی نہیں مندا پیا، آندہ ابا جا تو اللہ نو کہہ دے بارشاں برسا لوے، پانی آ جاوے، میں پہاڑاں تے چڑھ کے اپنی جان نو بچا لواں گا۔ اللہ اکبر، انہاں لوگاں نے اللہ نو ٹھکرا دیتا، نبی نو ٹھکرا دیتا، اللہ نے انہاں لوگاں تے پانی دا عذاب بھیج دیتا۔ اللہ جاندا ہے انہاں دے اندر تے ایک ایک گناہ پایا جا رہا سی نا۔ ابن ماجہ دے اندر روایت موجود ہے، میرے نبی نا انج کر کے اپنے صحابہ والے متوجہ ہو گئے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی والے ویکھن لگ پے، نبی دے یار نبی والے ویندے پینے، میرے نبی اپنے یاراں والے متوجہ ہو گئے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما اے ویندے پینے بیان کر دینے، آندے نے میرے نبی نے 5 چیزاں گنا دیتیاں، آکھیاں لوگوں جدوں سیلاب آنا تاؤں دیاں بیماریاں آ جان، زلزلے اینا دی وجہ تو آندے جے، نبی دے یار انجے بیٹھے نے، میرے نبی فرماندے نے لوگوں جدوں شرک نو عام کیتا جاوے نا، جدوں شرک کیتا جاوے اودوں اللہ دے عذاب آندے نے، اللہ دے عذاب اللہ دے کہر آ جاندے نے۔ لوگوں تسی نہیں جان دے ہو آج ہر ایک ایک کلومیٹر تے دربار بن گئے نے، مسجداں ویران پیاں نے، درباراں تے رونقاں لگ گئیاں نے، درباراں تے میلے لگ گئے نے، درباراں تے رش پہ گیا ہے، مسجداں ویران پہ گئیاں۔ اللہ جاندا ہے بندہ لکھ لکھاں دے لکھ لا کے مسجداں تے تعمیر کروا لیندا ہے، لیکن نماز دے ٹائم مسجد اندر 2 بندے بیٹھے نے، نماز دے ٹائم مسجد اندر 4 بندے بیٹھے نے، ایڈی وڈی آبادی دے وچ مسجد ویران پئی ہے، ادھروں آندے نے حی علی الصلاۃ، پکار آ جاندی ہے حی علی الصلاۃ، ادھر آ جاؤ نماز دی طرف، حی علی الفلاح، کامیابی والے آ جاؤ۔ یہ اپنیاں کھیتیاں باڑیاں دے اندر مصروف ہے، اپنے جانوراں دے اندر مصروف ہے، اپنے بیوی بچیاں دے اندر مصروف ہے۔ اللہ دے نبی فرماندے نے مسجداں ویران پیاں نے، اے شرک والے اڈے کھل گئے نے۔ اوے جوانو، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے جدوں شرک زیادہ ہو جائے گا اللہ دے عذاب آسمان تم مسلط ہو جان گے۔ شرک جدوں زیادہ ہوئے گا، شرک آج نوجوان ہر بندہ اللہ دے نال شرک کردہ ہویا نظر آ رہے ہیں، اللہ دے نال اے بندے جوان اللہ دے نال شرک کر دینے۔ اللہ اکبر، اے شرک ایڈا وڈا گناہ ہے کہ نبی پاک فرمایا ہے قیامت والا دن ہوئے گا، اللہ فرماندے نے اللہ نو مشرک بندے تے اینا غصہ آندہ ہے، اینا غصہ آندہ ہے، اللہ فرماندے نے میں سارے نو چھڑ دیواں گا، سارے نو جنت دے دیواں گا، جن نے کلمہ پڑھیا ہوئے گا میں جہنم تو کڈ کے جنت انہوں بھی دے دیواں گا، لیکن جن نے میرے نال شرک کیتا ہویا نا میں انہوں جنت تے دور دی گالے جنت دی خوشبو بھی نہیں دیاں گا۔ اللہ نو اینا غصہ آندہ ہے مشرک بندے تے۔ اللہ اکبر، آج ساڑھے اندر خیر خواہی مک گئی، ساڑھے اندر ہمدردی مک گئی، ساڑھے اندر احساس نام دی چیز نہیں رہ گئی۔ اسی آنے ہاں جی جناب لین دا دینے، اگر مطلب دیویں گا تے مطلب لے لویں گا، اسی شرک کر دے پھرنے ہاں، ساڑھے اندر خیر خواہی نہیں رہ گئی، کسے دی ہمدردی نہیں رہ گئی۔ اگر کوئی 4 پیسے دے دیندہ ہے او دے قدمہ دے اندر اسی اپنے سر نو سٹ دینے ہاں، اگر جتوں 4 پیسے مل جان اسی او دی جناب انہوں پیر منن لگ پینے ہاں، شرک والے اڈے کھول کے بیٹھ جانے ہاں۔ رب کبریا دی قسم ہے اللہ پاک ایسے بندے نو قیامت والے دن جہنم دے اندر تے سٹ دیں گے۔ اے دنیا تے بھی انہاں لوگاں دی وجہ تو لوگاں
تے عذاب آندا ہے دعا کریا کر اللہ ساڈے ساریاں دے گناہ معاف کر دعا کریا کر اپنے گناہاں دی معافی منگیا کر جدوں ایسا مسئلہ بن جائے لوگ جناب مسجداں نو آباد کر دیا کرو مسجداں دے نال پیار کریا کرو مسجداں دے نال محبتاں کریا کرو آ کے اللہ دے گھراں دے اندر بیٹھ کے اللہ دے نال یاریاں اللہ دے نال کالا ملا لیا کرو اللہ اکبر آؤ بڑے اختصار دے نال دسنا چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمان ہے آپ فرماندے نے کائنات دے لوگوں جیڑا بندہ شرک کر دے اللہ دے نبی فرماندے نے مشرک بندہ اے جدو روح زمین تے چل دینا اللہ پاک نو غصے آ جاندے نے اے مشرک بندہ اے شرک والے اڈے تے جاندے حتیٰ کہ حدیث پاک اندر پڑھیا جدو بندہ اے شرک کر دینا کسے دے سامنے اپنی ایس پیشانی نو گرا دیندے سجدہ کر دیندے اللہ دے کولوں نہ اے زمین ترلے مار دیئے آندھی اللہ سونیا اے ایڈا بدبخت سار تو دیتا ہے اللہ الہ تو رزق تو دینا اللہ ہاتھ پیر تو عطا کیتے نے مشکل کشا تو للہ ملک السماوات والارض اللہ سونیا بادشاہیاں تیریاں چل دیاں نے اللہ اے زمین تو بنائیے اللہ سونیا انسان بھی تو بنایا ہے اللہ جی اے بندہ ویکھنا کتھے سجدے پیا کر دین اے الہ درخت نو الہ بنا لیا اے فلاں بندے نے اللہ پتھر تے حجر تے شجر نو اللہ نے الہ بنا لیا ہے اللہ سونیا ایس بدبخت نے قبر نو الہ بنا لیا ہے اللہ سونیا اے کہندا اے بیٹے دیندا اے اللہ سونیا اے دے کولوں رزق منگن آیا بیٹھا شرک والے اڈیاں تے جاندا ہے اللہ پاک فرماندے نے ہاں زمین نے تو کی کہنا چاہنی ہے اے زمین آندی اللہ مینوں اجازتاں دے دے اللہ سونیا اجازتاں دے دے میں انو اپنی اندر نگیل لواں میں نو کجل کے رکھ دیواں اللہ سونیا ایتھوں ہی میں پھٹ جاواں اللہ سونیا انو میں اپنے اندر پیس کے رکھ دیواں اللہ فرماندے نے نا زمین نے میں اس بندے نو ایک مدت تک مہلت دے دیتی ہے آسمان بول پیا اللہ سونیا میرے آسمان دے تھلے اے بندہ ویکھنا شرک والے اڈیاں تے اللہ تینوں چھڑ کے گھراں تے چلا گیا ہے اللہ پاک فرماندے نے آسمان تو کی کہنا ہے اللہ سونیا مینوں اجازتاں دے میں دے اتے پتھراں دیاں بارشاں برسا دیواں اللہ سونیا مینوں اجازتاں دے دے زمین بھی اجازتاں پیا منگ دیے آسمان بھی اجازتاں پیا منگ دے اوے جوانا شرک تو باز آ جا میں تے تینوں مشورہ دیاں گا میں تے تینوں ایک مشورہ دیاں گا ساری زندگی نا اپنے آپ نو شرک تو محفوظ کر لیں قیامت والا دن ہووے نا اللہ کھیو جوانا تو اے بھی گناہ کیتا اے بھی گناہ کیتا اے بھی گناہ کردہ رہا آکھی اللہ غلطی ہوگی انسان دا مانا گناہ کرنا انسان دا مانا غلطی کرنا اللہ سونیا میں نو معاف کر دے لیکن اوتھے ڈٹ کے اللہ دے سامنے تے کہہ دے مینا اللہ سونیا سارے گناہ وہا سکنے لیکن تیرے نال تے میں بے وفائیاں نہیں کیتیاں اللہ بندے بندیاں نال بے وفائیاں کر دے نظر آندے نے اللہ سونیا تو تے شہنشاہ سین تو تے حاجت روا سین اللہ سونیا میں تیرے نال بے وفائیاں نہیں کیتیاں اللہ جدو دکھ آیا
ادو بھی میں تینوں پکاریا ہے اللہ سونیا، جدو خوشی آئی ہے میں تینوں پکاریا ہے اللہ جی، میں تیرے نال شرک نہیں کیتا، شرک تو پاک ہو کے اپنی زندگی نو گزار جائیں اللہ دی قسم ہے، قیامت والے دن اللہ پاک تینوں عزت عطا فرما دیں گے۔ اللہ اکبر، اللہ خیر خواہی کریا کر، ہمدردی کریا کرنا، شرک تے نہیں کرنا، ہاں ہاں قبراں تے جانا تینوں کون روک دے، قبرستان چ جا کے نا اینی لمبی دعا کریا کر، دن گزر جائے راتاں دا انتظار کریا کر، راتاں بھی گزر جان دن چڑھ آوے اینی لمبیاں دعاواں کریا کر، اپنے وڈیاں واسطے مریا ہویا لوگاں واسطے دعاواں کریا کرنا، لیکن انہاں دیاں قبراں تے اپنے سر نہیں جھکانا، انہاں دیاں قبراں تے سجدے نہیں کرنے۔ اللہ اکبر، جدو بندہ اے بے قصور ہو جاندا ہے، بندہ گنہگار ہو جاندا ہے، پھر آندے نے اے عذاب نہیں دا، اے تے ساڈے اوپر آزمائش ہے، ادھروں شرک والے اڈے کھل گئے نے، مسجداں نو تالے لان دیاں، اے حکومت نے اعلان کر دیتے مسجداں گرا دے وہ، مسجداں شہید کر دے وہ، شراباں دے اڈے کھول دے وہ، اے جناب زنا دے اڈے کھول دے وہ، ارینی تے فہانی اے فحاشی دے اڈے کھول دے وہ۔ اللہ اکبر، اللہ مسجداں نو شہید کیتا گیا، پھر آندے نے پیڑی سنگت وفا دیندی ہے، پیڑی سنگت وفا دیندی ہے، بے حیائی حیا دیندی ہے، قصور بندیاں چ ضرور ہوندے ایویں تے نہیں قدرت صدا دیندی ہے۔ اللہ اکبر، اے بندیاں دی آپس دے اندر، اے بندیاں دے اندر گناہ نے، اے بندیاں دے اندر جناب اے ساریاں اے سنگتاں بندیاں دے اندر نے، اے سارے قصور بندیاں دے اندر نے۔ اللہ اکبر، اللہ جاندا ہے، اے جدو ایسا معاملہ بن جاندا ہے مسجداں نو شہید کرن دے اعلان ہو جاندے نے، مسجداں شہید ہو جاندیاں نے، ادو جدو کوئی مسلمان نہیں بول دے اللہ دا پھر قہر، اللہ دا پھر عذاب آ جاندا ہے۔ نبی پاک آپ فرماندے نے، نبی پاک نے دوسرے نمبر تے ارشاد فرمایا، کائنات دے لوگوں جدو اعلانیہ گناہ کیتا جائے گا نا، اعلانیہ گناہ کیتا جائے گا، میرے نبی فرماندے نے ادو بھی اللہ دے قہر آ جان گے، ادو بھی اللہ دے عذاب آ جان گے۔ جدو اعلانیہ بندہ گناہ تے کر لیندا ہے، ویڈیو بنا کے فیس بک تے چلا دیندا ہے، گناہ بھی کر دیتا ہے، جناب جی اے لوگاں نو دسدا بھی پھردا ہے میں اندے تے ظلم کر دیتا، میں اندے تے زیادتیاں کر دیتیاں، میں اندے نال ظلم کیتا ہے، میں اندے نال زیادتی کیتی ہے، اعلان کردہ پھردا ہے، چاوڑا کھواندا پھردا ہے، اے جناب فن خاں بنیا پھردا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جدو فحاشی اعلانیہ ہو جائے گی، زنا کرن والا زنا کر کے اپنی شہرت واسطے، اپنے ویوز واسطے، اپنے سبسکرائب واسطے اعلان کرے گا، اے جناب خوشی خوشی لوگاں نو دسے گا، اللہ پاک فرماندے نے آسمان تم میں اللہ پھر عذاب بھیجاں گا، سیلاب آ جان گے، زلزلے آن گے، میں پھر اللہ طاعون دیاں بیماریاں بھیجاں گا، میں اللہ پاک پھر نہ اللہ دے غصے آ جان گے۔ جدو اعلانیہ گناہ ہوئے گا، آج تسی ویندے پے ہونا جیڑا ظلم کر دیں، جناب ظلم کرن والا خوشی خوشی دسدا پھر دیں، ایک تے گناہ کر لے، گناہ کرن تو بعد نہ انہوں جناب مشہور کردہ پھر دیں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمانے، اعلانیہ فحاشی کرن والا اللہ دی روح زمین تے ایڈا بد کردار بندہ ہے، ایڈا بد نصیب بندہ ہے، اے دی وجہ تو اللہ پاک غصے ہو جاندے نے تے آسمان تو عذاب بھیج دے نے۔
اعلانیہ فحاشی کرنے والا، اعلانیہ گناہ کرنے والا گناہ کر لیا ہے، پھر اعلان کردہ پھردا ہے، لوگاں دے اندر مشہوریاں کردہ پھردا ہے۔ اللہ اکبر، دعا کریا کر اللہ سانو ایسیاں بیماریاں تو اللہ محفوظ فرما لے۔ اللہ اکبر۔ جوانوں اگر چاہندے ہو اللہ سانو عزت دے دے وے، اللہ شان دے دے وے، اللہ مقام دے دے وے، کسے غریب دی عزت نو نہیں اچھالنا جناب، ہر کسے دی عزت نو تسی جناب ہر کسے دی عزت دی دیکھ بھال کرنی ہے، انہاں دی حفاظت کرنی ہے۔ تیسرے نمبر تے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جیڑا بندہ ناپ تول دے اندر کمی کرن لگ پائے گا، لوگاں دیاں اکھاں دے سامنے دھوکھا کرن لگ پائے گا، ہاں کتے اے اللہ دے نال دھوکھا کردا ہویا نظر آندا ہے، کتے اے بندیاں دے نال دھوکھے کر رہا ہے، ناپ تول دے اندر کمیاں کر رہا ہے، اے جناب اے اپنے اے ناپ تول دے نال کمی کرن دے نال اے رزق چی اضافے نہیں ہوندے، اللہ برکتاں نو اٹھا لیندا ہے۔ اللہ فرماندے نے اے عذاب نو دعوت دین دی گل ہے، جدوں ناپ تول چ کمی ہو جائے گی اودوں رزق دے دروازے اللہ بند کر دیندا ہے، خیر و برکت دے نزول بند ہو جاندے نے، ہاں رزق آئے گا، اے آیا کدھروں ہے گیا کدھر ہے انہوں پتہ نہیں لگے گا۔ اللہ اکبر، جدوں ناپ تول چی کمی ہوئے گی اللہ آسمان تو پھر عذاب بھیجن گے۔ اگر چاہندے ہو اللہ پاک ساڈے تے خوش ہو جائے پھر ناپ تول دے اندر کمی نہیں کرنی۔ اور چوتھے نمبر تے میرے نبی فرمایا ہے، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے کہ جیڑا بندہ، جیڑا انسان، جیڑا نوجوان اے چاند ہے کہ میرے تے میرا اللہ خوش ہو جائے، اللہ پاک اے سیلاب روک دے وے، اللہ عذاب روک دے وے، پھر بندہ زکاة دینی بند نہ کرے، زکاة دے دیتی ہے، صدقہ خیرات کردہ پھرے، اللہ اکبر، صدقہ خیرات کرے، زکاة دے وے، مسلمانہ دے جناب اے دے دل دے اندر مسلمانہ دی ہمدردی ہوئے، خیر خواہی ہوئے، مسلمانہ دی خیر خواہی ہمدردی کرے۔ ہون دیکھو نا سلاب زدگان جناب او لکھاں پتی کروڑاں پتی رات نو ایسیاں دے اندر سون والے، رات نو چنگے چنگے اچھے کھانا کھان والے، لیکن صبح ہوندی ہے انہاں نو کھان واسطے کوئی چیز نہیں ملدی، ہر امیر بندے جناب منتظر نے کہ سانو 4 لقمے مل جان، 2 لقمے روٹی دے مل جان، سانو لقمے نو ترس رہنے۔ اللہ معاف فرمائے، اللہ سانو ایسیاں ازمائشاں تو، ایسے عذاباں تو محفوظ فرما لے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا فرمان ہے، زکاة ادا کرنی ہے، اے خیر خواہی کرنی ہے، جیڑے حقدار نے نا انہاں تک زکاة پہنچا دینی ہے، عشر پہنچا دینا، اے صدقہ خیرات دے اندر کثرت کر دینی ہے۔ اللہ اکبر، اے NGO نے اگر زندگی دی اندر تسی دے جاؤ گے نا ایدہ بڑا فائدہ ہوئے گا، اگر زندگی اندر نہیں دیو گے اللہ دی قسم قیامت والے دن دا سوال ہوئے گا، اے مال دا بھی سوال ہوئے گا۔ آج تسی ایس روح زمین تے خوشحال اگر کسے بندے نو ویکھنا چاندے ہو اس بندے نو ویکھ لو جیڑا زکاة دے دیندے، جیڑا دین دے نال ٹیچے، جیدو بھی ہوں دے کروں اللہ واسے منگیا جاوے، دکھلاوا نہیں کردہ، ریاکاری نہیں کردہ۔ آج تے اللہ جان دے ہر زمیندار
زمیندار پریشان نظر آندا ہے۔ اگر کوئی زمیندار نہ اج کسی نو کہہ دے یار نہ ایتھے آ زمین خرید لے، نہیں خرید سکدا۔ کیوں نہیں خرید سکدا؟ آندا خرچے پورے نہیں ہوندے، آندا ٹھیکے پورے نہیں ہوندے، بل پورے نہیں ہوندے۔ اگر خوشحال کسی انسان ویکھنا چاہندے ہو، اللہ دی قسم اٹھا کے کہنا ہاں ہاں او بندہ خوشحال ہے جیڑا اللہ دے راہ چ دین لگے ہاں، اپنے متھے تے تریڑوی بھی نہیں پاندا، اللہ دے راہ چ دین لگے ہاں، دل دے اندر بھی غصہ نہیں کردا، خوشی خوشی اللہ دے راہ چ دے دیندا۔ اگر انہوں کہو یار اے کروڑ دا معاملہ ہے، تو چیز خرید لے کروڑ دی، اللہ دی قسم او کروڑ بھی کٹ دے گا۔ کیوں کٹ دے گا؟ او دین دے نال ٹیچ اللہ دے راہ چ دین والا، ہاں ہاں اللہ دے راہ چ دین والا ہاتھ کیویں تھلے آ سکدا ہے؟ اللہ کسی میدان دے اندر اون دی کانڈ نہیں لگن دین گے۔ ہاں ہاں اللہ جاندا ہے۔ اج تے میں ویکھ لیا اپنی اکھاں دے نال ویکھیا سیلاب زدگان واسطے کئیاں لوگاں نے اپنے پڑولے صاف کر دیتے، گندماں کڈ کڈ کے دے دتیاں غریباں دے بچیاں نو، امیراں دے بچیاں نو، آکھیا انہاں دا سامان رڑ گیا ہے، آ او گندم لے جاؤ، انہاں نو کھانے پکا پکا کے دے دیو۔ کئیاں نے بینک بیلنساں دے اندروں لاج اکبر انہاں نے بینکاں دے اندروں پیسے منگوا کے سیلاب زدگان واسطے وقف کر دیتے نے۔ کئیاں نے جناب اپنا پیسہ روپیہ دے چھڈے ہے۔ ہاں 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 میں اے اپنی اکھاں دے نال ویکھ لیا، کئی چاول ونڈدا پھردا کھانے پکا پکا کے اوتھے لے کے جا رہے ہیں، پھلولے تسی صاف کر لینے، آٹے والیاں مٹیاں صاف کر لیاں نے، چاول تسی دے چھڈے نے، بینک بیلنس دے اندروں تسی پیسہ روپیہ دے چھڈے ہیں۔ اوے جوانا مزے تے تاسینا اپنے دل نو بھی صاف کر لیندا، تیرے دل دے اندروں حسد کیوں نہیں نکلیا؟ تیرے دل دے اندروں بغض کیوں نہیں نکلیا؟ تیرے دل دے اندروں کینہ کیوں نہیں نکلیا؟ میرے اللہ نے اے اکھاں نو نہیں ویکھنا، میرے اللہ نے تیریاں سخاوتاں نو نہیں ویکھنا، اللہ پاک نے تیرے دل نو ویکھنا، تیرے دل نو۔ جدو تیرا دل صاف ہو جائے گا، تیرا دل اللہ والا بن جائے گا، تیرا دل دے اندر واقعی مسلمانہ دی خیر خواہی آ جائے گی، کسے دے بارے حسد نہیں کردا ہوئے گا، ریاکاری نہیں کردا ہوئے گا، غریباں دے نال پیار کردا ہوئے گا، تیرے متھے تے تریڑوی نہیں آندی غریباں نو ویکھ کے، اللہ پاک پھر خوش ہوندے نے نا۔ اللہ اکبر۔ آج دے تسی بڑے محفوظ بیٹھے ہو نا، اللہ دی اے رحمت ہے، اللہ دا شکریہ ادا کریا کرو نا، ورنہ کئی لوگ نا کئی ڈوب گئے، کوئی ڈوب کے مر گئے پانیاں وچ، کئی ڈوب کے مر گئے پانیاں وچ، کئیاں دولتاں کیتیاں پیاریاں نے، ڈوب کے مر دے نہ جیندے موئے لیندے پھر دے تاریاں نے، کئی ڈوب کے مر گئے پانیاں وچ، کئیاں دولتاں کیتیاں پیاریاں نے، کی کرنا انہاں دولتاں نو جو کم غریباں دے آونیاں نہیں، کی کرنا انہاں دولتاں نو، کی کرنا انہاں دولتاں نو جو کم غریباں دے آونیاں نہیں۔ اللہ اکبر۔ اللہ بچے روندے ڈوب دیاں ماواں نو، بچے روڑ دے بچے ڈوب دے روندے ماواں نو، کسے منہ وچ برکیاں پانیاں نہیں، کی کرنا انہاں دولتاں نو جو کم غریباں دے آونیاں نہیں، کتے ماواں دے پت لال ورگے،
تے ماواں دے پت لال ورگے مک گئیاں کنج کہانیاں نے کیڑا کیڑا کٹ کے دے گا کس لوریاں سننیاں سنانیاں نے کی کرنا اینا دولتانوں جڑی کام غریباں دے آنیاں نہیں اللہ اکبر اللہ کئی ڈوب کے مر گئے پانیاں وچ کئیاں دولتاں کیتیاں پیاریاں نے اللہ پاک اپنے قرآن دے اندر ارشاد فرماندے نے وما تشاؤون الا ان شاء اللہ کائنات دے لوگوں جی میں تسی چاہو گے اویں نہیں ہوئے گی جی میں اللہ چاہواں گا اویں ہو جائے گی اگر چاہندے ہو نا اللہ پاک سانو عزتاں دے دے اللہ پاک سانو شانہ دے دے اپنا مال بھی دے دے وہ سلام بزرگان اللہ اکبر ہر حق والے تک دا حق پہنچا دے وہ زکاتاں کٹ دیا کرو نا اے فصلہ اللہ دی قسم پانیاں دے اندر روڑ دیاں ویکھ لیاں نے اے سلام زدگان اللہ معاف فرما دے جوانوں اگر چاہندے ہو نا اگر تسی چاہندے ہو اللہ سانو عزتاں دے دے اللہ محفوظ کر دے اے اپنیاں فصلاں دے اندروں عشر کٹ دیا کرو اپنیاں فصلاں چوں زکاتاں دے دیا کرو کی پتہ آسمان تو بارشیں نہیں آ جان انسان تے بے باسے او نہ بارشاں برساوے انہوں کون پوچھن والا اگر او بارشاں برسا دے تے روکے نہ تے انہوں کون پوچھن والا اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے جیڑا بندہ زکات دینی بند کر دیندا اللہ نو اینے غصے آ جاندے نے اللہ دے نے میں اینو ویکھدا پیا واں ہون دیندا آخر کارنا جدو انسان بے بس ہو جاندہ ہے انسان اینا بے شعور ہو جاندہ ہے اللہ دے پھر آسمان تو عذاب آ جاندے نے میرے نبی فرماندے نے جیڑا بندہ زکاتہ نہیں دیندہ وہ دیتے بھی اللہ دے عذاب آ جاندے نے اس تو بعد میرے نبی نے ارشاد فرما دیتا جیڑا بندہ اللہ دے وعدے نو توڑ دیندہ ادھروں لا الہ الا اللہ پڑھ دیں اللہ دے وعدے نو توڑ دیندہ نبی پاک فرماندے نے اس بندے تے بھی اللہ دے عذاب آ جاندے نے میرے نبی دا جڑا وعدہ توڑ دیں عہد نو توڑ دیندہ دے تے بھی اللہ دے عذاب آ جاندے نے اے اللہ دا وعدہ کیے اللہ پاک فرماندے نے او میرا وعدہ لا الہ الا اللہ میں اللہ الہاں اللہ پاک دے کولوں رزق منگنا تے اللہ دے کولوں منگنا اولاداں منگنیاں نے اللہ دے کولوں منگنیاں نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جو بھی کم ہووے نا اللہ نو حاجت روا اللہ نو مشکل کشا من لو ہر کام دے اندر اللہ نو اگے رکھنا ہے یا رسول اللہ نو اگے رکھنا ہے انہاں دے نال بے وفائیاں نہیں کرنیاں عہد نو نہیں توڑنا جیڑا تسی کلمہ پڑھیا نا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس عہد نو نہیں توڑنا میرے نبی فرماندے نے کہ جن مانو جدو بندہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ دیتا ہے زندگی نو گزار دیندہ ہے اللہ پاک آسمان تو ایسے بندے تے خوش ہو جاندے نے اللہ دیاں رحمتاں آ جاندیاں نے جدو بندہ لا الہ الا اللہ بھی پڑھے آندہ میں اپنے مولوی دی مننا گا اپنے جناب پیر دی مننا گا جدو لا الہ الا اللہ بندہ پڑھ لوے آنکھیں میں نہیں مننی اپنے باپ دی میں مننی ہے تے اپنے اے اللہ دے قرآن دی مننی ہے حدیث دی مننی ہے چھاڑ دے وے اپنے باپ دیاں گلاں اللہ اکبر اگر باپ غلط گل کر دے نہ مننے اے الہ ان اللہ نو مننے اللہ اور اس رسول دے نال بے وفائیاں انہاں دے عہد نو نہیں توڑنا میرے نبی فرماندے نے جیڑا بندہ لا الہ الا اللہ دے عہد نو نہیں توڑدا
اللہ انہوں کامیابیاں دے دیندے نے۔ عہد توڑن والا، وعدے توڑن والا، بے وفائیاں کرن والا اللہ دے رسول دے نال ادھر لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والا بندہ ادھر لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لیا ہے، ادھر شرک والے اڈیاں تے جاندا ہے، اولاداں کسے دے کولوں منگدا ہے، رزق دے کولوں منگدا ہے، خوشیاں ادھروں منگدا ہے، رزق دے کولوں منگدا ہے، پیسہ ادھروں منگدا ہے، بیٹے ادھروں منگدا ہے۔ میرا اللہ پھر آسمان تے ناراض ہو جاندے نے، اللہ فرماندے نے جا کر لے جو کرنا ہی، موجاں کر لے، میں ایک مدت تک تینوں تاخیر دیتی ہے، پھر میری پکڑ بڑی سخت آئے گی۔ اللہ دی پکڑ، اللہ دی ناراضگی بڑی سخت ہے۔ ان بطش ربک لشدید، اللہ جی تو پکڑ دے، اللہ پھر نہیں چھڑدا، کوئی چھڑا نہیں سکدا، حتیٰ کہ کوئی چھڑائے کیویں چھڑائے۔ اللہ دے نبی بھی ترلا لینا کہ اللہ ایس بندے نو چھڑ دے، میرا اللہ جی تو پکڑ دے پھر نہیں چھڑدا کسے نو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم او منافق عبداللہ بن عبید دا جنازہ پڑھایا، میرے نبی نے ایک بار جنازہ پڑھایا، اپنا کرتا بھی او دے گل دے اندر پہنا دیتا، لعابے دان بھی لگا دیتا، قبر دے اندر بھی لادی لان لگے۔ اللہ فرماندے نے سونیا جی میں مرضی کر لو، جنوں میں اللہ پھڑ لواں، نہیں کوئی چھڑا سکدا، تہاڈا دشمن ہے، انہیں تہاڈے عہد نو توڑیا، میرے اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے، میں نہیں چھڑ سکدا۔ ان بطش ربک لشدید، میرے اللہ دی پکڑ اینی سخت ہے، کوئی نہیں چھڑا سکدا۔ اپنی زندگی دے اندر، اپنی زندگی دے اندر اللہ دے نال وفاواں کر لو، اللہ دے نال پیار پا لو، اللہ دے نال یاریاں لا لو، اے اللہ دے نال عہد اور بے وفائیاں نہیں کرنیاں، شرک نہیں کرنا، انشاءاللہ میرا اللہ، میرا سونا اللہ انشاءاللہ ضرور کامیابیاں، ضرور خوشیاں بخائے گا۔ دعا ہے اللہ میں نو اس سے عمل دی اور تسانو بھی اس سے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا